لک واری آکھاں بابا میری نوکری چلا کدی نہ تھکو اس ویڑے نو رو دیا میں ماتمی دی دعا ہے لک واری آکھاں جڑی اچھا قرآن نہیں پڑھ دی او سیدھا لے دھیاڑے پیو دی پگ چاہ کے ایڈے اچھے وین کیتن جو آلیہ دے وینہ دی آواز کوفے دے بازاراں اچھ گئی ہے حسن جلدی دے نال نماز مکائیے اور حسن آدھے حسین دعا تسی مگاؤ میں گھر جانا ہے بجدہ ہویا حسن گھر آئے 18 بھیراما دی بھین مٹی تے بے کے پیادی آئی ہائے میرا امیر بابا بابا ہر دیاں دیاں عید پیاں کر دیاں نا میں تیری پاگ چاہ کے بسم اللہ سید زادے آؤ میری بات جی لک لک واری آک بابا میں تیری پاگ چاہ کے رومنے چ مصروف ہاں دھی وین کیتے حسن سر تے ہاتھ رکھیا فرمایا بابے دے بعد بابا میں ہاں بابے دے بعد بابا میں ہاں مانگنا میں تینوں عید کی دیوا بابے دے بعد بابا میں آنا تو مانگ فرش دی جاگیر دیوا عرش دی جاگیر دیوا جو مانگ میں تینوں عید دینا پرینج رونا اینج نہ رو تیرے بھرا تیرے وین سن کے گل لگ لگ کے پیرون دن میریاں بہنا اٹھو مٹی تو منگو میرے کولو پیو دی جاتے میں حسنا عیدر کی دیواں فرش دی جاگیر دیواں میں ہونے دینا عرش دی جاگیر دیواں میں ہونے دینا آیا نہیں ہو بندہ دھیاں لے کے آلیہ دے دروازے تے دی دی ہائے جے نہیں نکلی اس ویلے بھرا دے گل باما پا کے آدھیے عید میری مرضی دی دے تے میں چپ کر جانیا فرمایا مانگ مانگ رو نہ کی دیوا تڑپ کے آدھیے عید ایک واری غازی نو آگ پیو دے کپڑے پاوے عباس میں نو ویڑے رٹور کے بھی کھاوے او میرا غازی ویڑے مرحبا میرا غازی ویڑے رٹور سی میں نو انج لگ سی میرا بابا حیدر ودا ٹر دے او ایک باری غازی نو آک میں نو ویڑے رٹور کے بھی کھاوے عباس نو آک ایک باری میں نو دھی سدے تے میرے سیر تے ہاتھ میں نو انج لگ سی میرا بابا حیدر ودا ٹر دے اور آج دی رات رک رک کے جان کے پڑھدا پیاں کے زیادہ پڑھ سکا آج دی رات نئی ستیاں علی دیاں دیاں میں کسے روایت اچھ نہیں پڑھیا کہ آج دی رات تسی نہیں سن دے کہ جدوں علی ٹورین تے بطکاں آکے آباد چنجا پائیاں میرا اس نیک مجمع تے سوال ہے اے بطکاں نو پتہ ہی بھئی یار کیڑی رات ہے تے شام علیاں دھیاں نو کوئی نہیں پتا جدوں دا چان رمضان دا 40 ہجری علا چڑیا علی دیاں پترانو علی دیاں دھیانو علی دیاں نوکرانو ساریانو پتائی رات کیڑی ہر کسے نے پتائی بے کیڑی رات ہر کسے نے پتا ہائی کیڑی رات اے روایت شاءاللہ میں سمجھا لواں اور پردے دار بھینا دے سے دیئے کسے دا پتران کسے دا ویران انہ دے سے دی اگے علی ٹر دے ان مسجد تے شام علی دھی چھوڑن ہوندی آئی گھر دے دروازے تا دروازے تے علی رک کے پچھے ویک کے آدھے آن میرا لال خدا حافظ دھی آدھی آئی بابا جلدی آویں اگر فضائل پڑھا تو میں دسان نیروان اور سفین دے بعد جڑے حالات ہو گیا دھی آدھی آئی بابا جلدی آویں بابا دیر نہ لاویں بابا تاکی بات تے قرآن میرے نہ لا کے پڑھی علی دھی دے سر تے ہاتھ رکھ کے ٹردہ آج دھی دروازے تائیں چھوڑن آئیے دھی چھوڑن آئیے دھی چھوڑن آئیے آج علی موڑ کے پچھے آج نہیں وے کیا ساریاں بہنہ نو لے کے نہ پچھے آلیہ کھلوتی علی جلدی نہ لا کے نہ کنڈی کھولی اور علی دروازہ کھول دے پین دروازہ نہیں پہ کھول دا دروازے دی زنجیر علی دی کمر نہ لپٹ گئی علی زنجیر کھولی اتھے ہاتھ نہ لپٹ گئی علی پھر کھولی اور پھر علی پلڑے چھت پا کے دروازہ کھولن دی کوشش کی تھی علی زور لایا
زور لایا ہے، علی زور لایا ہے، دروازہ نہیں کھلیا۔ میں ادرانا ندیم شاہ جس انگلی نل خیبر دا دروازہ پٹیا ہی نہیں، اور سونے شاہ اس دو میں ہاتھ پا کے زور لایا ہے، دروازہ نہیں کھلیا۔ علی دروازے تے ہاتھ رکھ کے آدھا ہے دروازہ میرے زور نہ ازما، مینو جان دے بوئے دے وچو وین آیا ہے، مولا چلا جاویں ایک واری پچھے تے ویک۔ جڑا سمجھے ہے او دی ہائے نکلی ہے، جدو علی موڑ کے ڈٹھے دھی وال کھول کے پیو وال بھن پئی ہے، پیو دے گالر باما پا کے آدھیے بابا این چھڑ کے نہ جا، عید نیڑے آ گئی ہے، بابا وطن دور ہے، میں تیریاں شائیاں ویکھا۔ سر تے باما رکھ کے رونا شان عزادارہ دی، سر تے باما رکھ کے رونا شان ماتمیاں دی، رونا لے لوگاں علی دھینو مل دے پیان، سائی کٹ دے آؤ میں سائی کڑا کڑا کے پڑھ داما، علی دھینو مل دے پیان یا گلی چو گھوڑے دیاں ٹاپاں دی آواز آئی۔ اے روایت سن لو دے بعد وینڈ کر لانگے، گھوڑے دیاں ٹاپاں دی آواز آئی، جلدی نہ لباس تلوار کڑ کے بھج کے باہر آئے، نقاب پوش گھوڑا سوارے پیچھے ہو دے لشکرے، غازی تلوار اتے کر کیا کیا گھوڑا سوار، اوہ تین کسے نہیں دسیا، اوہ اس گلی دے وچوں، اوہ گھوڑیاں تے چڑھ کے نہیں لگڑا، اے گھر خالی نہیں، اندر میریاں سینی میں، پچھو علی آ کے سینے تے ہاتھ رکھ کے غازی دا سینہ اپنے سینے نہ لا کے آدن جلال گھٹا، اے غیر نہیں، اے اپنے این چیرے الویک کے فرمایا حذیفہ نخی، ایک حذیفہ یمانی من بھی اشتباہ ہویا، یہ روایت پڑھ دیا، میں بھی حذیفہ یمانی دے نانال پڑھ دا رہا، لیکن بیتالی جلد علامہ مجلسی دی بہار دیو نہ لکھیا کہ اے حذیفہ نخی آئی، بڑا اعتماد آئی علی نوے دیتے بھی، میں تشریح نہ جاما، علی فرمایا ادھی رات نو میریاں گلیاں دا پارا، علی کیسا امام میں تُسی تڑپ جاؤ گے، اے دھرک مار کے گھوڑے تو لت ہے، علی دی نلین تے ہاتھ رکھیا ہے، مولا پیران چو چوک کے آدن، اوہ ادھی رات نو میریاں گلیاں دا پارا پیا دن، گھر جا تیریاں دھیاں کلیاں، جدی ہائے نکلی تھوڑا بھلا ہوئے، گھر جا، ہاتھ نہ بندوں حکم کرو میں پڑھتا رہا، تو گھر جا تیریاں دھیاں کلیاں، تڑپ جائے گا آزادار، پیران تے سر رکھ کے آدھے میریاں دی فکری، تے جنہ دے وین گھرو باہر پہ آؤندن، علی فرمایا اے رب دے حوالے، کیوں پہ گلیاں دا پارا دینا ہے، مولا جدوں دا چند چڑھے آئے مشکوک لوگ کوفے آئے ہوئے، مولا جدوں جندہ واس لگیا اس ضرب چلا دینی، مولا مسجد دے وچ ایک عورت نے اعتکاف دا بہانہ بنا کے خیمہ لایا، اس کچھ لوگن پناہ دیتی، مولا ایک منت علی فرمایا میں ازل دے فیصلے نہیں بدلنے، کی آکھنا چاہنے آدھے مولا اکو منت آج دی رات نماز تو دھیاں نل پڑھ، اذان غازی دے وے، اقامت حسین آکھے، جماعت حسن چکراوے، بس آج تو مسجد نہ سانو دے چڑھن تا یہ ماحول ویکھن دے، علی فرمایا میرے پیران چوٹ اٹھے، علی فرمایا سارے گھوڑیاں تے چڑھو، گھوڑیاں تے چڑھے، علی فرمایا ٹور گھوڑا، انہا گھوڑے ٹورے سامنی گلی دے نکر تو مردہ پہ آئی، حذیفہ دے میں جیندہ نہ ہوا، پچھو علی اچھا بول کے آکیا ہے حذیفہ نخی، جی مولا فرمایا جی میں غازی نو منع کیتا ہے، اے میں تینوی پیا کردہ جبرائیل دے اعلان تائیں کوئی بھی مسجد نہ، مرحبا مرحبا، جبرائیل دے اعلان تائیں کوئی مسجد، جبرائیل دے اعلان تائیں کوئی مسجد نہ آوے، اے اپنے گھر آیا، آکے مٹی تے بہ گیا، مٹی تے زمین تے لیٹ گیا، بیوی کول آکے پانی دے کے آدھی جنگل لباس کیوں پائے، اور جی میں تسی آج رات نو ستے، اے میں مومن تڑپ تڑپ کے آدھے بیوی میرے علی نو خطرہ ہے،
میرے امام برحق نو خطرہ ہے، میرے ہادی دو جہاں نو خطرہ ہے، بیوی زمانہ علی دا دشمن ہے تے میریاں سینی بڑا سفر کر کے پیو دی شاہی وے کھڑائیاں، بیوی آج رات انج لگتا ہے تارے ترٹ کے زمین تے ڈھاسن، بیوی انج لگتا ہے چند ٹکڑے ہو جاسی، بیوی میں چین کوئی نہیں، بیوی میں سپاہی نال لے کے قبیلہ نال لے کے علی دی گلی دا پارا پیا دیندہ ہاں، اور علی آکے میں نہ کیا تو گھر چلا جا، کوئی جبرائیل اعلان کرنا بی بی دعا کرنا دھیاں نو جگا انہاں نو آگ سر تے قرآن رکھن دعا مگر شاللہ اعلان خیر دا ہو جگا دھیاں نو شاللہ اعلان خیر دا ہوئے بیوی عدیہ مطمئن ہو کہ پانی پی تو آرام کر علی منع کیتا ہے تو کوئی راز ہو سی رو نہ او کلا نہیں غازیوں دے نال جڑا تڑپ دا پیا ہے او ہائے اگلے جملے تے کرے حذیفہ پیٹ کے یاد ہے بیوی غازی تے آج پابندیاں شروع المال تے آج پابندیاں حذیفہ دے کوئی رازہ کوئی رازہ کوئی کرو گے ہائے حذیفہ دے کوئی رازہ آدھے میں زمین تے لیٹیاں اور لیٹیاں لیٹیاں میری اکھ لگ گئی آدھے کوئی مسئلے حد آئی ادو علی مسجد آ گئے علی قاتل جگا لیا جد ہائے کوئی نہیں کیتی علی گلدستہ آزاد آیا جس وقت واسطے دھیاں رلا کے آئے ہو کوئی ایک دوجہ دے ہاتھ نہ نپے جڈی اچھی کر سکتے ہیں ہائے کریں علی اے آستینہ کھولیاں اس انداز نال آستینہ کھول کے حیدر گریباں چاک کیتا علی دونے ہاتھ ایتھے رکھے علی فرمایا اللہ اکبر ہائے نکلی ہے اس ویلے دھیاں دے وال کھل گئے جدو علی فرمایا اللہ جدی اجے تائیں ہائے دی آواز بلند نہیں ہوئی اُرا میرے علوے کے آلیہ دی دلیز تے موجود ہو اپنے آپ نو کوفے محسوس کرتے میں روایت پڑھا اس ویلے علی دی وڈی دھی لاہور دی ملکہ دے گل باہی چپائیاں تے رو رو کے آدھیے پیا رون دئی بابا آزان دے ویچ ساڑے اجڑن دا کوئی بات نہیں ایسا نہ ہوئے جدہ حق ہوئے تے سر تے نہ آوے مرحبا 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 رک رک کے پڑھدا تاکہ ضربت تک مجلس تے میں پڑھ لواں تاکہ ضربت تک مجلس میں پڑھ لواں ترے اذانہ کائنات ایسیاں ہویاں جڑیاں علی دیاں دھیاں بڑیاں اوکھیاں سنیاں پہلی او اذان جڑی محمد دے ٹرن دے بعد بلال دی آئی جڑے ویلے بلال کیا اشہد اللہ محمد رسول اللہ میرے علوے کیا کھلوتی ماں حسین دی منہ دے بھائی دوجیو اذان جدہ ایک کلمہ میں بلند کیتا ہے تے آلیہ بڑی اوکھی سنی ہے مجلس دے ویر ڈھیر جوان ہو اے دے جوان اے دے جوان اے دے جوان کسے جوان دا ہاتھ ماتمالا نہ اٹھیا ہو دیتے میں نگی لیا تریجیو اذان ہے جنہوں رون دے ہوئے اسی قبرات جاویے حق ادا نہیں ہوندہ دا محرم دی فجر لے حسینی بلال علی اکبر دیتی آئی جیڑے ویلے اکبر آگیا اشہد اللہ امیر المومنین مرحبا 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 رک رک کے پڑھتا پیاں تاکہ زیادہ پڑھ سکا رونا لے لوگاں اذان مک گئی
علی مصلی عبادت آیا ہاتھ تیار ہو گئے جناب دے تو میں پڑھا روایت علی تکبیرۃ الاحرام بلند فرمائی اللہ اکبر ہاتھ تیرا تیار ہوئے جناب نو ماتم دی دعوت دیلا اور رونا لے لوگا علی قیام چاہی حرام زادے آلیہ دی یتیمی دا سامان کڑیا روایتہ میں دو پڑسا او دے بعد برامگی ہو سی اجے کال نہ کرے آئے اس انداز دے نال آلیہ دی یتیمی دا سامان کڑے آئے کتے دے پوتر دعا ہتھا نال تلوار نہ پیے قریبی ستون دے کولا کے لوگ کے کھلو گیا ہے علی رکوع کی تے حرام زادہ ویدہ رہے آئے علی پہلا سجدہ دیتا ہے علی پڑھے آئے سبحان ربی العالی و بحمدے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے دو علی اٹھدا پیا ہائی حرامی بھجنا شروع کیتا ہے ایک ہاتھ نال نہیں دو ہاتھ نال غازی دے پیانو ضرب ماری ہے ضرب دا لگنا ہے امامے دے دو ٹکڑے سانتے برام گیتا ہو سی میرے ال ویکھیا جے میں روایت شاءاللہ پڑھ لواں شاءاللہ تو برداشت کر لویں دعا ہتھاں نال تلوار ماریے تلوار دا لگنا ہا اسماعیل صاحب قبلہ فرمیندے آنا اجے علی دیاں دھیاں سحری دے برتن چائے ہوئے ہاں یا جبرائیل دا وین آیا ہے کاد کو تیلا امیر المومنین ہائے مومنہ دا نہیں کرنی تو سا روایت برداشت نہیں کرنی تو سا روایت برداشت مومنہ دا امیر ماریا گیا تھوڑی ہائے جس بندے دی اجے تائی نہیں نکلی میں مگیساں تے تاں برامگیوں سی دو روایتہ میں ضرور پڑھنی آنا حذیفہ دے میری آنکھ اس ٹیم کھلی ہے جدوں میری بیوی دے وال کھلے ہویا آدھی حذیفہ جا کوئی وجہ آدھے ہائے ویچ کوفے دے لوگوں موک گئی ہے میری سین دی پہ کی جدو آنکھ ہو گئے میں اگاں تا پڑھاں گا دین دے ہو اجازت میں پڑھ دے ماں 3 سال پہلے تائیں میں روایت انجی پڑھ دا ہائی اے دے دروازے تے کیویں لکاواں تے تینویں تسلیاں کیویں دیواں اور رونا لے لوگاں میں انجی پڑھدا ہائی جو ضرم مار کے فوراں نس گیا 3 سال پہلے ایک روزہ خان دے منہ میں سنیا ہائی ایرانی کھلا پڑھدا ہا زہر دی پان تلوار نو لگی ہوئی آئی تلوار زخم میرے پھنس گئی اے چاندہ ہائی زہر بدن پہنچے حرام زادے دو میں ہاتھ تلوار اجرا کے تلوار ہلانی شروع کی تھی جندہ ہاتھ ہے ان ماتم دی دعوت تلوار دا ہلنا ہا علی ہل گیا علی دا ہلنا ہا مسجد دیا دیوارا مسجد دیا دیواراں ہل گئیاں ہون تائیں میں روک دا رہا سائی کڑھان دا رہا ہون میں نہیں روکو مینو مالکہ دی دلیز دی قسم ہے اور تھوان بھی قسم ہے برامگی اگلی گل دے بعد ہو جاونی تُسی ایک دوجہ دے ہاتھ بے شک نہ نپیے 3 سر ایسے جنہ سران تے ضرب لگی او سر ان کھل گئے جنہیں قرآن آدھی چو کھل دا ایک واری ہاتھ روکو روایت پوری ہوئے تے وقت رل کے کریے ماتم ہو جاوے برامدگی پہلا علی دا سارے
میں ہاتھ رکھ دیتا ہے پہلا علی دا سارے انہوں شیعہ نہیں مندہ جڑا آج دی رات ماتم نہ کرے پہلا علی دا سیرے دوجا غازی دا سیرے پڑھ دیواں پھر ایک دوجہ دے ہاتھ نہ نپیا ہے جتنا دل کرے اتنا ماتم کری پہلا علی دا سیرے دوجا غازی دا سیرے رول مرا جے جھوٹ بولنا تریجا آن دی اما دا سیرے ہو جی میں پیاز زخمیہ ماتم امیر ہو جی میں پیاز زخمیہ او میں دھی زخمیہ تائیوں تے میں پیادہ ویچ کوفے دے سمجھا گریے دوین سمجھا جنہ در دیوار میں ایک کر کے کیسا قتل حسین دمارا مسجد دے ہر مار دیتا بابا رسول مسجد دے جتنے کھلوتا ہر عزادار کے ہاتھ میں ماتم
کے